فیصل آبادیو مینوں قرآن نال کنا پیار ہے تسی اپنی جگہ تے سوچے آجے تانوں قرآن نال کنیاں محبتاں نے کہ آج اساں سورت الکہف دی تلاوت کیتی ہے کہ نہیں کہتے روزانہ قرآن پڑھنے کہ نہیں پڑھ دے سوال کرنے والے نے ایک دن سوال کر لیا عثمان بھوک لگ دیئے تے کی کر دے ہو جناب عثمان آندے نے اوے اللہ والے جدو بھوک تے پیاس تنگ کر دیئے میں رب دا قرآن پڑھن لگ جانا ماں او یار فیصل آبادیو جناب عثمان دے دل دے اندر خیالات آ رہے ہونگے آندے ہونگے پیاری نائلہ میں پڑھ دا رواں قرآن اللہ میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ اے پیاری نائلہ میں پڑھتا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ تلوار دے اگے انج ہاتھ کر لیندیاں نے دل دے اندر خیال آیا ہوئے گا بیٹیاں دا بہناں دا حیا دشمن بھی کر جاندا ہے بیٹیاں سارے دیاں ایکو جیاں ہویا کر دیاں نے اس ظالم نو بہن بیٹی ماں سمجھ کے ترس نہیں آیا انہیں تلوار دا وار کیتا ہے سیدہ نائلہ دیاں انگلاں کٹ جاندیاں نے جناب عثمان دی کان پٹی تے وار لگ دا تلوار لگ دیئے تے جناب عثمان پڑھ رہنے بسم اللہ توکلت علی اللہ رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت فرمایا یہ مقام اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت کتاب دا دوسرا سپارے دا رکو تیسرا سورت دا نام سورہ البقرہ
اور سورت دا رکوع 19واں۔ پیارے بھائیو، رب العالمین دے حضور دلی دعائے کہ اللہ پاک تہاڈا اول وقت دے اندر آ کے جمعہ ادا کرنا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے، اور تہاڈے دلاں دی نیک تمناواں نو اللہ پاک اپنی رحمت دے نال پورا فرمائے۔ ذی الحج دا مہینہ جدی اج غالباً 21 تاریخ ہے، اس ماہ مبارک دے اندر اللہ ذو الجلال دے رستے دے اندر 10 ذی الحج والے دن لوگ اللہ دے راہ دے اندر جانوراں نو قربان کردے نے۔ جانوراں دیاں قربانیاں پیش کیتیاں جاندیاں نے، اور کئی ایسے اللہ دے پیارے گزرے نے رب العالمین دے دین دے نال، قرآن دے نال، اونا رب دے پیاریاں دا اتنا زیادہ پیار ہے کہ اونا رب دے پیاریاں نے اپنیاں جانا ہی اللہ دے راہ دے اندر قربان کر دیتیاں نے، اور اپنی جان اللہ دے رستے دے اندر قربان کر کے رب العالمین دے رضامندی دا سرٹیفکیٹ حاصل کر لیا ہے۔ اونا شہداء دے فہرست دے وچوں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے داماد اور دور داماد جناب عثمان بن عفان کہہ دیو رضی اللہ تعالی عنہ، بعض سیرت نگاراں نے لکھے ہے کہ ایام تشریق والے جڑے دن نے انہاں دناں دے اندر جناب عثمان نو شہید کیتا گیا ہے، لیکن جو عرف عام دے اندر مشہور ہے کہ 18 ذی الحج والے دن جناب عثمان رضی اللہ تعالی عنہ نو بڑی بے دردی دے نال جمعے والے دن شہید کر دیتا گیا ہے، اور کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ کہ جنہاں نال رب بھی پیار کر رہے نے تو رب دے پیارے پیغمبر علیہ السلام بھی پیار کر رہے نے۔ رب العالمین دے پیارے پیغمبر علیہ السلام محبت دا اظہار فرما رہے نے۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ مختصر وقت دے اندر اور مختصر پیارے عثمان دی سیرت دا تذکرہ خیر بھی کرنا چاہنا، اور آخر دے اندر شہادت دا تذکرہ بھی تواڈے گوش گزار کرنا چاہنا۔ دعا فرماؤ اللہ حق اور سچ بیان کرن دے توفیق عطا فرمائے، اور سن سنا کے اللہ یہ دیتے عمل کرن دے بے توفیق عطا فرمائے۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ
آقا علیہ الصلوۃ والسلام دے پیاری پپھو جان دی بیٹی دے بیٹے نے جناب عثمان رضی اللہ تعالی عنہ اس لحاظ دے نال بڑا قریبی رشتہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال انہاں دا بندا پیا۔ اور ایک ویلا پھر وہ بھی آیا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ بھائی فیصل صاحب جتے پہلا سی نا اتھے کریا ذرا اعلان نبوت فرمایا نے، اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے یار نے اور پیارے ساتھی بھی نے جناب عثمان اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ایک ویلا پھر وہ بھی آیا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چلدیاں جناب عثمان دے کول آئے۔ پیارے عثمان پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ لے مسلمان ہو جا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے بارے بتلا رہے نے، اور جناب ابو بکر صدیق جناب عثمان نو لے کے پیارے پیغمبر علیہ السلام دے در دولت تے حاضر ہو گئے نے۔ آقا علیہ السلام دے سامنے بہ گئے نے تے پڑھ دے جا رہے نے، اشہد اللہ الہ الا اللہ، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آقا علیہ الصلوۃ والسلام دے کول آ کے جناب عثمان کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے۔ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دے تابعدار بن جاندے نے، اور جیڑے ابتدا دے اندر اسلام لے آئے نے نا، انہاں دے بارے اللہ ذوالجلال اعلان فرما رہے نے، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ ذوالجلال نے قرآن نازل فرما دیتا ہے، او سابقون الاولون ابتدا دے اندر اسلام لے آن والے پہلے پہلا من دلال علیہ السلام دیاں تابعداریاں اختیار کر جانے والے اللہ ذوالجلال فرما رہے نے، رضی اللہ عنہم ورضوا عنہ
اللہ ذوالجلال نہ تے راضی ہو گئے نے رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار۔ اللہ ذوالجلال نے نواستے جنت تیار فرما دیتی ہے، اور کون آقا علیہ السلام دے یار پیارے پیغمبر علیہ السلام دے وفادار جگاں دے پیر علیہ السلام دے تابعدار۔ قرآن دا ایک اور مقام ذرا سماعت فرما لو، اللہ ذوالجلال فرما رہے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ ذوالجلال نے جو قرآن نازل فرمایا نا، یہ آیت دی تفسیر بن کے دکھا رہے نے، تو جناب عثمان رضی اللہ تعالی عنہ اس آیہ مبارکہ دے تفسیر بن کے دکھا رہے نے کی معنی بند ہے الذین ينفقون اموالهم باللیل والنہار، او لوگ جڑے اپنا مال اللہ دے رستے دے اندر خرچ کر دے جا رہے نے، اللہ دے راہ دے اندر مال لٹان دے نظر آ رہے نے۔ ينفقون اموالهم باللیل، رات دیاں تاریکیاں دے اندر والنہار، دن دے اجالے دے اندر سرا وعلانیۃ، ظاہر طور تے وی تے لک لک کے وی اپنا مال اللہ دے راہ دے اندر خرچ کر دے جا رہے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے ولا خوف علیہم، انہاں تے کوئی خوف بھی نہیں ہوئے گا اور غم انہاں دے لگے بھی نہیں آئے گا۔ اور کیسے رب دے پیارے جناب عثمان رضی اللہ تعالی عنہ، اور ایک ویلہ پھر او بھی آیا سیدنا عثمان کہہ دیو رضی اللہ تعالی عنہ، جنگ تبوک دا ویلا آیا نے، پیارے پیغمبر علیہ السلام دے پروانے، اور دوپہر گرمی دی شدت دا موسم فصلہ پاک کے تیار ہو چکیاں نے۔ آقا علیہ السلام نے اعلان کروا دیتا ہے چلو بھائی تبوک دے اندر جنگ کرنا واسطے جانا ہے۔ اوتھو دے سائے بپھرے نظر آ رہے نے، انہاں دا جا کے مقابلہ کرنا ہے۔ آقا علیہ السلام دے پروانے یہ بھی پتہ ہے فصل پک کے تیار ہو گئیاں نے، سال دا راشن دانا پانی گھر جمع کرنا ہے، انہاں فصلوں نو کٹ کے اپنے سال دے اخراجات پورے کرنے نے۔ انہاں نبی دے پروانے نے فصلاں ویکھیاں نہیں ہیں، اپنے پکے باغات نو تکیا کوئی نہیں ہے، پیاری پان واسطے جوتی کوئی نہیں ہے۔ آقا علیہ السلام دے جان نثارا نے اپنے پیراں دے اندر ٹاکیاں لوپیٹیاں نے، پیراں تے کپڑے لوپیٹے نے، آقا علیہ السلام دے نال جنگ کرنا واسطے جا رہے نے۔ کیسا پیارا منظر ہوئے گا، اوے پیٹو پکے تے بیرو ننگے، پیٹوں پکے تے بیرو ننگے، بدن دوالے لیا
رائے اے پیٹوں پکے تے بیروں ننگے تن دوالے لی رائے تے نال نبی دے جل دے جامن اے نال نبی دے نس دے جامن تے کارن جنگ شریعہ تے بھوک لگے تے پتر درختاں بھوک لگے تے پتر درختاں اے توڑ شتابی کھان دے تے جس دم آقا دا چہرہ ویندے سبحان اللہ سبحان اللہ جس دم آقا دا چہرہ ویندے پھر فاقے یاد نہ رہیندے آقا علیہ السلام نے اعلان کر دیتا ہے سامنے پیارے پیغمبر علیہ السلام دے جان نثار نے لے آؤ بھائی چندہ جمع کرو جے میں آج نہیں مسجد واسطے اعلان کیتا جاندہ لے آؤ بھائی سولر لگوانا ہے مسجد واسطے فنڈ جمع کریے اپنا اپنا حصہ جمع کروان دے جاؤ جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے پروانے دے اندر اعلان کر دیتا ہے لے آؤ آئیے اپنا اپنا حصہ جمع کر دے جاؤ جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے اللہ دے نبی جی میرے والو 100 اونٹ لکھ لو بلا بما پمان ساز و سامان آقا علیہ السلام پھر چندے دا اعلان کر دینے جناب عثمان پھر کھڑے ہو جاندے نے 100 اونٹ اور میرے والو نوٹ فرما لو آقا علیہ السلام لکھو اے جناب اعلان کر دے جا رہے نے جناب عثمان لکھوان دے جا رہے نے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے پیارے عثمان اے تے سواریاں نے ساز و سامان او تے نگدی دی بھی بڑی لوڑ پینی ہے نگدی لے کے آنا ہے جناب عثمان کر چلے جاندے نے 1000 دینار دے پرے تھیلی لے کے آقا علیہ السلام دے کول آ گیا نے آقا علیہ السلام نو پکڑا دیندے نے جگاں دے پیر علیہ السلام تھیلی پکڑ دینے تے خوش ہو جاندے نے آقا علیہ السلام نے تک تک آئے پیارے پیغمبر علیہ السلام دا چہرہ جڑائے کھل کھلا اٹھ دائے او چہرہ جدے بارے اللہ نے اعلان فرما دیتا ہے وَالضُّحَىٰ پھر کہہ دیو وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ آقا علیہ السلام اس تھیلی نو پکڑ لیندے نے کدے سجے ہاتھ دے اندر رکھ دے نظر آ رہے نے خوشی دے نال آقا کدے کھبے ہاتھ دے اندر اس درم و دینار والے تھیلی نو رکھ دے نظر آ رہے نے تے نال پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ما ذر عثمان
عثمان ما عمل بعد اليوم عثمان آج دے بعد کوئی نیکی بھی نہ کریں گا تے تیرے جنت وچ جان لئی اے عمل کافی ہے میں بھی تیرے تے راضی ہے عرش والا رب وے تیرے تے راضی ہے رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ آوے خلو پیارے عثمان رضی اللہ تعالی عنہ ویلا گزردہ جا رہے آئے اسلام لے آؤں دے بعد نا آقا علیہ السلام نے جدو اعلان نبوت فرمایا ہے نبوت مل جان دے بعد جگان دے پیر علیہ السلام نے اگر رشتے واسطے کسے نو منتخب فرمایا ہے جناب عثمان تے آقا علیہ السلام دیاں نظرہ پہ جاندیاں نے نبوت دے بعد سب تو پہلے اگر آقا علیہ السلام نے کسے دے نال رشتہ استوار کیتا ہے جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے جنانوں پیارے پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی جناب رقیہ رضی اللہ تعالی عنہ نکاح دے اندر دے دیتیاں نے ویلا گزردہ جا رہے آئے ویلا لنگ دا جا رہے آئے جناب عثمان اپنی اہلیہ نو لے کے حبشے دے اندر پہلے ہجرت کر دینے اے دے بعد مدینہ منورہ دے اندر گئے نے دوسرے دفعہ ہجرت کر کے اور ویلا پھر اووی آیا ہے جدو اعلان بدر ہوئے ہیں نا آقا علیہ السلام دے پروانے آ رہے ہیں اللہ دے نبی جی میں بھی بدر دے اندر جا کے لڑائیاں کرنیاں نے مکے دے کافران دا میں کلا کما کرنا چاہنا میں آقا علیہ السلام نے جناب عثمان وال پیغام پہ جے آئے اے پیارے عثمانوں تے ذرا بھلا کے لے آؤ نا جناب عثمان دوڑے دوڑے آقا علیہ السلام دے کول آئے نے اللہ دے نبی جی میرے ماں باپ تو آڈے تو قربان ہے تو آڈا پیغام ملے آتے میں حاضر ہو گیا میں آقا علیہ السلام فرمان دینے عثمان پہ آ رہا پتہ ہی نہ بدر دے اندر جان دیاں تیاریاں ہو رہیاں نے اللہ دے نبی جی میں بھی تو آڈے نال جانا جانا میں بھی بدر دے اندر جا کے جنگ لڑنا چاہنا میں آقا علیہ السلام فرمان دینے نہیں پیارے عثمان تینوں پتہ یہ نہ میری بیٹی ہے تے تیری لغبے تیری بیوی ہے میری لختے جگرے سیدہ رقیہ بیمار ہے تو بدر دے اندر نہیں جانا کار رہ کے اپنی بیوی تے میری لختے جگرے میرے دل دے ٹکڑے دیاں تے مارداریاں کردہ رہے میں رب دا نبی اپنی بیٹی نل بڑا پیار کرنا میں رب دا نبی اپنی لختے جگر نل بڑیاں محبتاں فرمانا اور پیارے عثمان کار رہ کے میری بیٹی دیاں تے مارداریاں کردہ رہے اللہ تینوں بدر والیاں دا پورا پورا اجر تے ثواب عطا فرما دے گا جے رب نے فتح عطا کیتی ہے مال غنیمت وچوں میں برابر دا حصہ تینوں مل جائے گا اور آقا علیہ السلام وے خلو اپنیاں شہزادیاں نل کنہ
پیار کر رہے نے او یار ماپے اپنی بیٹیاں دا بخار تک گوارا نہیں کر سکدے تے سوریاں دے ظلم والدین کیویں بیٹیاں دے گوارا کر سکدے نے سسرال والے بیٹیاں تے ظلم ٹاندے نظر آ رہے نے انہاں سوریاں دے ظلم کیتے بیٹیاں تے والدین کدو گوارا کر سکدے نے فیصل آبادیو میں بھی تے بیٹیاں والا میں تسی بھی تے تیاں والے ہو جان دے ہو نا کنا پیار ماں پیانو اینا شہزادیاں نل ہویا کر دائے جدو رخصتی دا ویلا قریب آ جایا کر دائے جدو اپنی بیٹی نو کروں میں دیا کرن دا ویلا آؤں دائے ماں تارا مار کے ٹائیں مار کے روندی نظر آ رہی ہے باپ بھی ایک نکرے لگ کے کھلوتا ہے تے اکھاں برس دیاں نظر آ رہیاں نے ماں پیو حالا اے اوئی والدین نے جنہاں نے بڑیاں ریجاں دے نال اپنی بیٹی واسطے جہیز تیار کروایا ہے حالا اے اوئی ماں پے نے جنہاں نے پیار محبت دے نال اپنی بیٹی دا نکاح دا پروگرام بنوایا ہے تے آخر ہن ویلا جدو رخصتی دا آیا ہے ماں پیاں دیاں اکھاں کیوں برس دیاں نے اصل دے اندر گالے وے والدین دے دلاں دے اندر خیالات دوں دے نے عرشاں والے ربا انہاں ویاں بائیاں سالاں دے اندر اساں تے اپنی بیٹی نو چڑک کے بھی نہیں بیکھیا انہاں ویاں بائیاں سالاں دے اندر اسی اپنی بیٹی نو تھپڑ لگا کے بھی نہیں تکیا رونا اس وجہ تو ہوں دے پتہ نہیں آج سوریاں کر بیٹی جا رہی ہے اونا سوریاں دیاں چڑکاں بھی گوارا کر سکے گی کہ نہیں ہے اونا سسرال والے آندے تانے تے میں نے بھی برداشت کر سکے گے کہ نہیں ہے تیاں کرم پہ آندے امان تانے ہندیاں دعا کرو اللہ بیٹیاں دیتیاں نہیں تے بیٹیاں دے مقدر بھی بہتر بنا دے اور یار بیٹیاں دے دکھ ماں پیانو ٹیموں پہلا بڑھیاں کر دینے اینا شہزادیاں دے دکھ ماں پیانو جناب بڑھیاں کر دینے اوے خلونا تیاں کر ماں پیان دے امانتان ہندیاں ماں پیانو دکھ آوے بک بک روندیاں رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریجانل پال دے عزت تو کیر اے دی رکھ دے سنبھال کے تے ماں پہ آندہ ویڑا چھڑ کے ایک دن ٹور جاندیاں تیاں کر ماں پہ آندے امانتان ہندیاں اللہ دکھ نہ دے میں کیسے نو میں تیاں دے پوچھو اونا ماں پہ آنکولو جیڑے دکھی ان تیاں دے تے پیر بوے پاندے آئیں اترو وہاندیاں تیاں کر ماں پہ آندے امانتان ہندیاں اوے پیارے عثمان کار رہ کے میری بیٹی دیاں تیمار داریاں کردہ رہے جے اندے رہ
تے پھر جناب آ کے ملاقات ہو جان گیاں جے اللہ دے راہ دے اندر شہادت پا گئے تے جنت دے اندر میل رب کروا دے وے گا آقا علیہ السلام چلے گئے نے مکے دے منافق جڑے نے اونا نے جناب گلاں پھیلا دیتیاں نے ادھر 1000 دے تعداد ادھر 313 دی جماعت اینا دا تے اونا دا بھلا جوڑی کا دائے آج پتہ نہیں لگ جانا مکے والیاں نے تے محمد علیہ السلام نو اور اینا دے ساتھیاں نو واپس آنی نہیں دینا گلاں پہنچ دیاں سیدہ رقیہ دے کنہ تک وے پہنچ جاندیاں نے عرض کر دیاں نے عثمان جی انجنج دیاں خبراں آ رہیاں نے تے جاؤ نا مدینیوں بار جا کے پتہ کرو میرے ابو دے خیر دی کو خبر لے کے آؤ نا پیارے عثمان جی مدینیوں بار جا کے کوئی بدر دا رائی آؤندہ ہوئے تے میرے ابو دے خبر لے آؤ نا اس بیٹے نو کنہ اپنے ابو نل پیارے میریاں تیریاں بیٹیاں میرے تیرے نلینا پیار کر دیا نے تن من دن قربان کرن تے آ جایا کر دیا نے اوے میری تیری بیٹی اے عام بیٹی ہے نا تے میری تیری حیثیت ہی کوئی نہیں ہے اس بیٹی نو اپنے ابو نل کنہ پیار ہوئے گا جس بیٹی دے بابل عام ابو نہیں جڑے ساری کائنات دے تاجدار نے جنہ ورگا رب نے کائنات دے اندر دجا بنایا ہی کوئی نہیں ہے اس بیٹی نو اپنے بابل نل کنہ پیار ہوئے گا اس بیٹی نو ابو نل کنیاں محبت ہون گیاں عثمان جاؤ پتہ کرو نا جناب عثمان جا رہے نے بار بار جا رہے نے آخر ویندے سیدہ رقیہ اپنے ابو دا رات تک دیاں اگلے سفر تے روانہ ہو جاندیاں نے سیدہ رقیہ دے رو پرواز کر جاندی ہے انا للہ و انا الیہ راجعون ادھر جناب کفن دفن دا انتظام ہو رہا ہے اجے جنازہ پڑھ کے سیدہ رقیہ نو دفنی اجے کر کے اے جناب فارغی ہوئے نے ادھروں مدینیوں بارے نعرہ تکبیر دیاں آوازاں بلند ہو جاندیاں نے اللہ نے فتح نلغم کے نار فرما دیتا ہے آقا علیہ السلام دا استقبال مدینے والے کر دے نظر آ رہے نے پیارے پیغمبر علیہ السلام کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے کدی سامنے تک دے نظر آ رہے نے ویکھن والے نے نظراں تکیاں عرض کر دینے آقا علیہ السلام دیئے او قبرستان دے اندر جناب عثمان جنانو تلاش کر رہے ہو قبر دے کلوتے نظر آ رہے نے پیاری رقیہ واسطے دعاواں کر دے نظر آ رہے نے پیارے پیغمبر علیہ السلام قبر تے چلے جاندے نے تے پیارے عثمان دے کندھے تے ہاتھ رکھ دینے جدو منہ موڑ کے جناب عثمان نے جگاں دے پیر علیہ السلام دے چہرے تے نظرہ ماریاں نے تے ویکھ لو جناب عثمان دیاں اکھاں ڈول جاندیاں نے اکھاں جو آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے آقا علیہ السلام نو عرض کر رہے نے اللہ دے نبی جی تو آڈی شہزادی رقیہ تو آڈا رات تک دی اگلے سفر تے روانہ ہو گئی ہے
اے پیارے پیغمبر علیہ السلام جی تو آڈی بیٹی رقیہ ابو ابو کر دے آئے تو آڈا رات تک دے آئے اپنے رب دے کول چلیاں گئیاں نے آقا علیہ السلام فرمان دینے پیارے عثمان اے مرضیاں تے عرش والے رب دیاں چل دیاں نے مرضیاں نہ میریاں چل دیاں نے مرضیاں نہ تیریاں چل دیاں نے اے دیتے عرش والے رب دیاں مرضیاں چل دیاں نے موت دا اختیار میرے تیرے ہاتھ ویچتے نہیں نا اللہ ذوالجلال فرما رہے نے تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذي خلق الموت الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا ویخلو رب العالمین قرآن نازل فرما رہے نے موت حیات دا مالک اللہ ذوالجلال ہے عثمان نہ پریشان ہو نہ غم زدہ ہو پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے میں دجی اپنی بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال کر دینا مائے اور ویلا پھر اور تھوڑا جیا گزرے آئے اما جے رقیہ بھی دنیا تو چلیاں جاندیاں نے آقا علیہ السلام فرمان دینے اے پیارے عثمان نہ غم زدہ ہویا کارے بیٹی ایک فوت ہوئی میں دجی دا نکاح تیرے نل کر دیتا ہے اے پیارے عثمان اگر میریاں 40 بیٹیاں میں ہوندیاں میں تیرے تے اینا راضیاں یا کہ بات دیگرے میں تیرے نکاح دے اندر دیندہ جاندہ ہے عثمان نہ پریشان ہویا کرے عرض کر دینے اللہ دے نبی جی صبر کرے تے بندہ صبر آئی جاندہ ہے دکھ اس گل دا آ رہے آئے اگے جدو مدینے دیاں گلیاں دے اندر چل دا سائے لوگ آندے سن ویکھو نبی دا دماد عثمان جا رہے آئے اگے جدو مدینے دے بازاراں دے اندر ٹر دا پھر دا سائے لوگ آندے سن نبی دا جوائی عثمان آ رہے آئے اللہ دے نبی جی دکھ اس گل دا آ رہے آئے آج دے بعد کسے نے نہیں کہنا ہے نبی دا دماد عثمان آ رہے آئے آج دے بعد سورے جوائی والا رشتہ ختم ہو گیا ہے اور یار کون پیارے عثمان ہے انہوں اعزاز ملے آئے کائنات دے اندر ایک کوئی آدمی ہے کائنات دے اندر جناب آدم علیہ السلام تو لے کے قیامت دیاں دیواراں تک پوری دنیا دے اندر ایک بندہ ایسا بندہ ہے او پیارے عثمان نے جنہاں نو اے اعزاز ملے ہے اے حکومت اعزاز دین دیئے انعام دین دیئے ایوارڈ دین دیئے تمغہ دین دیئے اے جناب حیدر دا نشان ہے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ سارے نبیاں دے امتیاں میں جو کوئی ایسا امتی نہیں گزریا جد ہی سے دے اندر نبی دیاں 2 بیٹیاں آئیاں ہونے کلے پیارے عثمان نے جنہ دہی سے دے اندر یکے بعد دیگرے آقا علیہ السلام دیاں 2 بیٹیاں نکاح دے اندر آئیاں نے اے بھی اعزاز پیارے عثمان دہی سے آیا ہے کون پیارے عثمان کہہ دیو رضی اللہ تعالی عنہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ سبحان اللہ سبحان اللہ ویلا گزر دا جا رہے ہیں ویلا لنگ دا جا رہے ہیں ایک ویلا پھر ہوئی آیا جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم یار آقا دے نال نے
جناب ابو بکر صدیق بھی نے، جناب عمر بھی نے تے پیارے عثمان بھی نے۔ چل دیا نا مسجد نبوی چو نکل دے نے، پیارے پیغمبر علیہ السلام دے تینوں یار نال نے۔ چل دیا احد پہاڑ دے اتے چلے گئے نے، سبحان اللہ۔ اور اے احد پہاڑ او پہاڑ ہے جدے بارے آقا علیہ السلام فرمایا کر دے سانے، میرے او صحابیو احد پہاڑ میرے نل پیار کر دے، میں اے دے نل پیار کرنا وا۔ کیسا مقدرہ والا احد پہاڑ جدے نال آقا علیہ السلام محبت کر دے رہے، پیار کر دے رہے۔ اور رب نے موقع لے آندہ حاجی عطا رحمان پنجابی صاحب اللہ یہ موقع بار بار نصیب فرمائے۔ تو اڈا دل نہیں کردہ آمین کہہ دیو۔ اینجنا اسی مسجد نبوی چو باہر نکلے 2015 دی گالے، میری جماعت دے عظیم خطیب، مسلک دے ترجمان، مسلک دی عظیم پہچان ولی کامل الشیخ عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی، دعا فرماؤ اللہ اس ولی دیاں حفاظتاں فرمائے، آمین کہہ دیو۔ میری جند جانے اللہ انہاں دیاں حفاظتاں فرمائے۔ انہاں دے نال سا میں بھی اور بھی علماء کرام سا نے، اسینا مسجد نبوی چو نکلے، چل دیا احد پہاڑ دے قریب چلے گئے۔ میں کہا شیخ صاحب احد پہاڑ دے نا اوپر ذرا جانا ہے، کہنے لگے عثمانی صاحب چلو لگے جانے ہیں۔ تھوڑا جا اوپر گیا نا، نکے نکے کنکر پکڑے احد پہاڑ دے۔ میں آکھیا شیخ محترم اے او پتھر نے جنہ نال محبوب خدا پیار کر دے رہنے۔ شیخ عبد المنان راسخ صاحب کہنے لگے، نال اکھاں ڈول گئیاں، کہنے لگے عثمانی صاحب میرے تو آڈے نالوئے پتھر چنگے نے جنہ نال آقا پیار کر دے رہنے۔ اویخ لونا آقا علیہ السلام احد پہاڑ تے چلے گیا نے یار نال نے، تے احد پہاڑ خوشی دے اندر آکے نا ہلن لگ پیا، جنبش دے اندر آگے آئے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اڈی مبارک پہاڑ دی چوٹی تے مار دینے تے نالان دینے اُسبت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ۔ احد پہاڑ رک جا، ٹھہر جا، تینوں نہیں پتا تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے تے دو شہید کھڑے نے۔ پیارے پیغمبر علیہ السلام جناب ابو بکر دے صداقت دیاں گواہیاں دے رہنے، جناب عمر تے پیارے عثمان رضی اللہ تعالی عنہما انہاں دے شہادت دیاں گواہیاں میاں مینا دلال علیہ السلام دے رہنے۔ انہاں لفظوں دی تصویر بن کے دکھایا۔ اللہ ذوالجلال فرما رہنے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔
اور او بھی ویلا پھر آیا ہے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو چلے گئے نے پیارے ابو بکر صدیق خلیفہ بن جاندے نے 2.25 سال دا عرصہ گزردا ہے جناب صدیق دنیا تو چلے گئے نے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اے مسند خلافت آ جاندے نے اجے جناب 12 سے جناب 10 سال دا عرصہ گزردا ہے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اے وے دنیا تو کوچ کر جاندے نے موت نال ہم کے نار ہو جاندے نے جام شہادت نوش کر جاندے نے اینا دے بعد جناب عثمان رضی اللہ تعالی عنہ مسند خلافت آ جاندے نے ویلا گزردا جا رہا ہے لنگدا جا رہا ہے 6 سال بڑے جناب بہترین انداز نال گزر دے جا رہے نے 6 سال دے بعد جناب فتنے اٹھ دے نظر آ رہے نے فتنے نے سب تو بڑا فتنہ اے جناب ابن سبا دا ٹولا لانتے بے ایمان قصہ مختصر ایک ویلا پھر وہ بھی آیا ہے انہاں نے پروگرام بنا لے آئے جناب عثمان و خلافت و دستبردار کروانا ہے کہنے لگے عثمان خلافت چھڑ دے خلافت و دستبردار ہو جائے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ کہنے لگے او باغیو میں خلافت نو نہیں چھڑاں گا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا سی اے میرے پیارے عثمان اللہ تینوں ایک قمیض پہنائے گا لوگ اتروان دی کوشش کرنگے تے لانی کوئی نہیں ہے اتارنی نہیں ہے او قمیض خلافت والی قمیض ہے میں کہ میں آمینہ دے لال علیہ السلام دیا ہے نا فرمانیاں کر سکنا مائے وقت تھوڑا جیا اور گزردہ جا رہے آئے آج جمعے والا دن میں آگے آئے جناب عثمان رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر ممبر تے آکے کھڑے ہو جاندے نے خطبہ ارشاد فرمان لگے نے اے جناب بلوائی باغی جڑے نے کھڑے ہو جاندے نے آندے نے عثمان اساں تیرا خطبہ نہیں سننا نیچے آ جائے اے ظالم بے ایمان جڑے نے اے جناب اٹھ دینے تے پتھر برسانے شروع کر دین دینے جناب عثمان رضی اللہ تعالی عنہ اے جناب بے ہوش ہو کے تے زمین تے ڈگ جاندے نے کسر خلافت پہنچایا جاندہ ہے کار پہنچا دیتا گیا ہے جناب عثمان رضی اللہ تعالی عنہ جدو ہوش آؤندہ ہے کہنے لگے او مدینے والے اوے میرے او ساتھیو ایک گل دا ذرا جواب تے دیا ہونا ہے مدینے دے اندر رہن والے انو کو پریشانی تے نہیں نہ آئی ہے میری وجہ تو مدینے دے اندر رہن والے غم زدہ تے نہیں نہ نظر آئے دسن والے دس دینے جناب عثمان جی مدینے دے اندر اجے تے امنی ہے بلوائیاں دے علاوہ کوئی بغاوت دے اندر تیار نہیں ہے جناب عثمان رضی اللہ تعالی عنہ یہ جناب اور دن گزر دے نظر آ رہے ہیں نہ بلوائیاں نے اعلان کر دیتا ہے عثمان آج دے بعد تیرا مسجد نبوی دے اندر داخلہ بند آج دے بعد مسجد نبوی دے اندر نہیں جا سکتا او یار او مسجد نبوی ہے جس مسجد نبوی دی جگہ خرید کے نال والی جگہ جناب عثمان نے خرید کے مسجد نبوی واسطے وقف فرما دیتی ہے اجے دن تھوڑے گزر دینے آندے نے عثمان خلافت چھڑ دے گل چنگی آئے جناب عثمان آندے نے اے ظالموں میں نبی دیاں نافرمانیاں نہیں کر
کر سکتا، مر جاواں گا شہادت پا جاواں گا، پر پیارے پیغمبر علیہ السلام نے جیڑیاں پشین گوئیاں فرمائیاں نے، میں خلافت تو کمیں دستبردار ہو سکنا ماں، ویلا گزردہ جا رہے آئے، آندے نے عثمان تیرے واسطے کھانا بندے، اور دن گزر دینے، آندے نے عثمان آج دے بعد تیرے واسطے پانی میں بند کر دیتا گیا ہے۔ او بیرے روما اے مدینے دے اندر مٹھے پانی والا جیڑا کمائے، جناب عثمان نے جو خرید کے مسلمان واسطے وقف کیتا ہے، آج اس پیارے مٹھے کمیں دا پانی میں پی نہیں دے رہا ہے، پانی بند کر دیتا گیا ہے۔ اور یار میں من لینا ماں پیارے حسین رضی اللہ تعالی عنہ اونا دا 10 دن یا 3 دن پانی بند کر دیتا گیا ہے۔ اور یار ایوی دیکھ مدینے دا مظلوم ہے نا، جیدہ 1 دن نہیں ہے، 3 دن نہیں ہے، 10 دن نہیں ہے، بلکہ 40 دن تک پانی بند کر دیتا گیا ہے۔ ویلا گزردہ جا رہے آئے، حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالی عنہ چل دے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دے کول آ جاندے نے، آندے نے امیر المومنین جی بلوائیاں نے رستے بڑے تنگ کر دیتے نے، مسجد دے اندر جان نہیں دین دے، یہ تے تواڈے قتل دے درپے ہو گیا نے۔ اے پیارے عثمان جی میرا ایک مشورہ اے وے، شام دے علاقے دے اندر چلے جاؤ، امیر معاویہ دا بڑا بہترین کنٹرول ہے، اوتھے با حفاظت توانو پہنچا دیتا جائے گا۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ اکھاں چوں آنسو جے نکل گیا نے، کہاں لگے اوے مغیرہ اے تے مینوں دسنا میں مدینہ چھڑ کے شام دے اندر چلا جانا وا، کہ شام دے اندر آمنہ دے لال علیہ السلام دا روضہ مبارک بھی نظر آئے گا۔ اوے مغیرہ ایک گل دا جواب تے دینا کہ شام میں ٹر جانا وا، اوتھے جاواں گا مدینے دیاں گلیاں تے مدینے دے پیارے بازار بھی نظر آن گے۔ اوے پیارے مغیرہ میں اس نبی دے شہر نو کہ میں چھڑ سکنا وا، اینا گلیاں بازاراں دے اندر آمنہ دے لال علیہ السلام اپنیاں تلیاں مبارک لگان دے رہنے، اس مدینے دے اندر جگان دے پیر علیہ السلام چل دے رہنے، میں کہ میں مدینے نو چھڑ کے شام جا سکنا وا۔ اوے جدو کنداں دے سن مدینے دیاں آج بھی دلان دے اثار نظر آ رہے ہوندے نے، جدو مکیوں بس دے اندر بے کے بندہ جدو مدینے دا رائی بن جاندہ ہے، مکیوں مدینے وال حاجی جدو روانہ ہو جاندے نے، بس دے اندر اعلان کرنے والا اعلان کردہ ہے، اوے مدینے دے او مسافرو او سامنے ویکھو مسجد نبوی دے مینار نظر آ رہنے، مدینے دی سرحد آ گئی ہے، او دو دل دے کیفیت کیسی عجیب بن جاندی ہے۔ حاجی بس ویچو اے جناب سیر کڈ کڈ کے ویندے نے، آمینہ دے لال علیہ السلام دے پیارے شہر نو تک دے نظر آ رہنے، اے جدو کنداں دسن مدینے دیاں تیمہ ٹھر دیاں ساریاں سینے دیاں، جدوں کنداں دسن مدینے دیاں
تم ٹھر دیاں ساریاں سینے دیاں دل و حسد بغض تے کینے دیاں دل و حسد بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہندیاں نے اور جدو روضہ اطہر نظر پوے جدو روضہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بندہ روزہ ویندا جاندا ہے تے نال پڑھدا جاندا ہے اللہم صلی علی محمد پڑھ لو ذرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید جدو روضہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نو رکھیاں نو نظر پوے ایک دم روشنائیاں ہندیاں نے چودھری احمد صاحب گل سنن والی تڑپ جائے آجے کھل کھلا جائے آجے دعا کرو اللہ بار بار مدینے دا رائی بنا دے وے پھر آمین کہہ دیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو پھر کہہ دیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو کہ میں چھاتے تساں کلار چھڑی کہ میں چھاتے تساں کلار چھڑی اتے پھر دی رہی سرکار میری کہ میں چھاتے تساں کلار چھڑی اتے پھر دے رہی سرکار میری او دے پاسے تے موڑے ویکن نو تسا موڑ موڑے موڑ ولیو نی تسے کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو اور انداز کتنا پیارا تے نیڑا لائے جیڑی گلی میں چو لنگ جاندہ پیارا سی جیڑی گلی میں چو لنگ جاندہ پیارا سی جیڑی گلی میں چو لنگ جاندہ پیارا سی مہک اٹھ دا محلہ سارا سی سبحان اللہ جیڑی گلی میں چو لنگ جاندہ پیارا سی جیڑی گلی میں چو لنگ جاندہ پیارا سی مہک اٹھ دا محلہ سارا سی نی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں امبر کستوری دیو ڈلیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو جناب عثمان کہہ دیو رضی اللہ تعالی عنہ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ کہن لگیو مغیرہ ایک گل دا جواب تے دینا شام دے اندر منو آمینہ دے لال علیہ السلام دا روضہ بھی نظر آئے گا کہ نہیں ہے میں نہیں مدینہ چھڑ کے جاواں گا تے جناب مغیرہ کہن لگے امیر المومنین جی پھر میرا مشورہ اے
اجازت دے دیو سانو اجازت دیو ان بلوائیاں دا مقابلہ کر لئیے انہاں نو مدینیوں باہر کڈ دئیے انہاں دے نال جنگ لڑیے جناب عثمان کہن لگے اوے پیارے مغیرہ میں آمینہ دے لال علیہ السلام جس گلیاں دے اندر چل دے رہنے اور نہ گلیاں نو خون دے نال رنگین نہیں کرنا جاندہ یہ نہ گلیاں بازاراں دے اندر میں خون ویکھنا نہیں جاندہ میں جمیں رب میرے تے راضی ہے میں می رب دی رضا تے راضی آئے ویلا گزر دا جا رہے لنگ دا جا رہے آئے واہ پیارے علی جی میں تو آڈی عظمت تو بھی صدقے جاوائے اپنے بیٹے آنو کہن لگے حسنین کریمینو کہن لگے اے میرے او شہزادے ہو جاؤ نہ تلواراں پڑھ لو تے اپنے خالو جان دے دروازے تے جا کے بیرہ دے آؤ نا امیر المومنین دیاں جا کے حفاظتہ کرو نا میں تے تصورات دے دنیا دے اندر سوچ رہے آزائے جناب علی المرتضی کہہ رہے ہونگے اے میرے او شہزادے ہو جاؤ نا اپنے خالو دے دروازے تے جلے جاؤ تے جا کے تکو شہادتاں کے میں پائیاں جاندیاں نے میرے او شہزادے ہو جا کے تک لے آجے جا کے ویخ لے آجے شہادت دے ویلے رب دے سامنے سجدے کے میں کیتے جاندے نے شہادت دے موقع تے قرآن کے میں تلاوت کیتا جاندہ ہے شہادت دے موقع تے اپنے رب نو کے میں منایا جاندہ ہے جناب حسنین کریمین رضی اللہ تعالی عنہ دروازے تے آ کے پیرے دار بن جاندے نے ادھر جناب بلوائیاں نو بھی پتہ لگ گیا ہے امیر معاویہ شام دے وچو بڑا وڈا لشکر لے کے مدینے وال روانہ ہو گیا نے انہاں نے سمجھیا اگر امیر معاویہ آ گیا ساڈا بس نہیں چلے گا اسی پروگرام جیڑا بنایا ترتیب دیتا ہے پروگرام ناکام ہو جائے گا آج جمعہ رات آ گئی ہے جمعہ والی رات بھی آ گئی ہے دن چڑھ جاندہ ہے جمعہ والا دن آیا ہے جمعہ والے دن جناب عثمان اٹھ دینے کہن لگے پیاری بیوی نائلہ لے آنا ذرا آج منو صاف کپڑے دے دے توتے کپڑے دے دے او جیڑا پجامہ میں آج تک پہن کے نہیں تکے آئے او بھی لے آنا پہ میں پہننا چاہنا مائے اماں جی نائلہ عرض کر دیا نے امیر المومنین جی کیڑا تو سا مسجد دے اندر جا کے جمعہ پڑھانا ہے کیڑا جا کے مسجد دے اندر نماز پڑھانی ہے جناب عثمان آندے نے پیاری نائلہ جمعہ والے دن توتے کپڑے پانا آقا علیہ السلام دی پیاری سنت تے نال رات میں جدو ستا سانا پیاری نائلہ خواب میں نہ پیا آمینہ دے لال علیہ السلام آئے سن نال پیارے صدیق بھی نے تے نال پیارے فاروق بھی نے آقا علیہ السلام فرماندے نے عثمان روزے رکھ رکھ کے کمزور ہو گیا ہے عثمان روزے رکھ رکھ کے پریشان جیا ہو گیا ہے سوال کرنے والے نے ایک دن سوال کر لیا عثمان بھوک لگ دیئے تے کی کر دے ہو جناب عثمان آندے نے اوے اللہ والے آئے جدو بھوک تے پیاس تنگ کر دیئے میں رب دا قرآن پڑھن لگ جانا ماں جدو زیادہ بھوک پریشان کر دیئے میں قرآن کھول کے تے قرآن تلاوت کرن لگ جانا ماں
اللہ میری بھوک مٹا دیندے نے، اللہ میری پیاس ختم فرما دیا کر دینے۔ اے پیاری نائلہ آمینہ دے لال علیہ السلام آئے سانے تے نال آکے آندے سانے اے پیارے عثمان روزہ رکھ لے آئی، آج روزہ ساڑھے کول آکے افطار کر لویں، آج دی افطاری دی دعوت سانو اسی تینوں دے رہے ہیں، آج دا روزہ ساڑھے کول آکے کھول لویں۔ پیاری نائلہ انج پیا لگ دائے اے دی تعبیر وے، آج آقا علیہ السلام نال ملاقات ہون والیاں نے، انج لگ دے میری زندگی دے دن ختم ہو گیا نے، اے جناب ویلا اور تھوڑا جیا گزر دائے۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ قرآن کھول کے تے بے جاندے نے، قرآن پڑھنا شروع کر دیندے نے، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ دے جا رہے نے، قرآن دے تلاوت کر رہے نے، دشمن بلوائی جیڑے نے دروازے تے حسنین کریمین کھڑے نے، شہزادے پیرا دے رہے نے، اینا ظالمان مکان دی بیک سائڈ تو دیواراں پھلان کے اندر داخل ہو جاندے نے۔ اثر دا ویلا قریب آرے آئے تے جناب نائلہ نے تکے آئے، اے پیارے عثمان جی ویکھو دشمن اندر داخل ہو گئے آئے۔ جناب عثمان قرآن پڑھ دے جا رہے نے، حضرت نائلہ کول آ جاندیاں نے، آ کے کندھے تو پکڑ کے ہلاندیاں نے، پیارے عثمان جی آوے کھونا دشمن تے قریب آرے آئے۔ جناب عثمان کہہ رہے نے تے نالکھاں چو آنسو نکل جاندے نے، آندے نے پیاری بیوی نائلہ رب دے کول جاندے آئے، آخری ویلے میریاں نظراں قرآن تو او جلتے نہ کارے، جاندے میں قرآن نو ویکھنا چاہنا ماں، دنیا تو جاندے میں رب دے کول جاندے قرآن پڑھنا چاہنا ماں، قرآن دیاں تلاوت کرنا چاہنا ماں۔ او یار فیصل آبادیو جناب عثمان دے دل دے اندر خیالات آ رہے ہونگے، آندے ہونگے پیاری نائلہ میں پڑھدا رواں قرآن اللہ، میں پڑھدا رواں قرآن اللہ، میری پڑھ دے نکلے جان اللہ۔ اے پیاری نائلہ میں پڑھدا رواں قرآن اللہ، میری پڑھ دے نکلے جان اللہ۔ فیصل آبادیو مینوں قرآن کنا پیارے، تسی اپنی جگہ تے سوچے آجے تانوں قرآن کنیاں محبتاں نے کہ آج اساں سورت الکہف دی تلاوت کیتی ہے کہ نہیں کہتے، روزانہ قرآن پڑھنے کہ نہیں پڑھ دے، آویخ جنہاں نے قرآن پیار پایا ہے میں پڑھدا رواں قرآن اللہ، میری پڑھ دے نکلے جان اللہ۔ جادو ہووے وقت بیماریاں دا، جادو ہووے وقت تیاری دا،
کرے اے ہو ورد زبان اللہ میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ وچ قبر اندھیری رات اللہ وچ قبر اندھیری رات اللہ نالے لنگ نہیں پل صراط اللہ سانو آس ربا سانو کافی تیری ذات اللہ تو لنگ نہ کری آسان اللہ سانو آس ربا بس تیری سانو آس ربا بس تیری ہو جائے روشن قبر دی ٹیری بس اے ہوں خواہش میری بس اے ہوں خواہش میری ہو جائے جنت والفرمان اللہ میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دے نکلے جان اللہ پیاری نائلہ جاندیاں قرآن تو اوجل میریاں نظران تے نہ کر ظالم اگے بڑھدا ہے تلوار دا وار کرنا چاہندا ہے تلوار وہ پر لہراندا ہے سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ اے اپنے خامد نو بچانا چاہندیاں نے تلوار دے اگے انج ہاتھ کر لیندیاں نے دل دے اندر خیال آیا ہوئے گا بیٹیاں دا بہناں دا حیا دشمن بھی کر جاندا ہے بیٹیاں سارے دیاں ایکو جیاں ہویا کر دیاں نے اس ظالم نو بہن بیٹی ماں سمجھ کے ترس نہیں آیا انہیں تلوار دا وار کیتا ہے سیدہ نائلہ دیاں انگلاں کٹ جاندیاں نے جناب عثمان دی کان پٹی تے وار لگ دا تلوار لگ دیئے تے جناب عثمان پڑھ رہنے بسم اللہ توکلت علی اللہ بسم اللہ توکلت علی اللہ ایک ظالم اور اٹھ دائے نیزے دا وار سینے دے اندر کر دائے خون دا فوارہ نکل دائے اور قرآن دے اینا لفظاں تے پہ جان دائے اور جناب عثمان پڑھ دے نظر آ رہنے فَاسَيَّكَ فِيكَ قَوْمُ اللَّهِ فَاسَيَّكَ فِيكَ قَوْمُ اللَّهِ اے قرآن پڑھ دیاں جان نکل جاندی ہے قرآن پڑھ دیاں جامع شہادت نوش کر جاندے نے قیامت دا دن لگا ہوئے گا محشر دا میدان لگا ہوئے گا کسے شہید دی شہادت دے گوائے کربلا دا میدان دے گا کسے دیاں گوائیاں احد دا میدان دے گا کسے شہادت دیاں گوائیاں بدر دا میدان دے گا عثمان میں تیری عظمت تو صدقے جاواں جدو عثمان دیاں واریاں آن گیاں عثمان دی شہادت دیاں گوائیاں رب دا قرآن دے گا اور میں اپنے جذبات ظاہر کرنا چاہنا ہوں جتھے جناب عثمان دی شہادت دیاں گوائیاں رب دا قرآن دے گا اوتھے میرے قائد حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ میرے شہید دیاں گوائیاں میں رب دا قرآن دے گا میرے یزدانی شہید دا اگر خون ڈگیا تے اینا دا بھی قرآن تے ڈگیا ہے آخری ویلے پڑھ دے نظر آ رہنے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم
لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا اللہ جتھے یزدانی شہید لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما پیارے عثمان آئے انہاں لفظاں دی تصویر بن کے دکھایا ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ او جڑے اللہ دے راہ دے اندر شہادتاں پا گیا نے شہید ہو گیا نے انہاں نو مردیاں تصور نہ کرے آجے او زندہ نے لا یشعرون انہاں دی زندگی دا تسی شعور نہیں رکھ دے او برزخ والی زندگی ہے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین